صحابہ تاریخی شخصیات نہیں، صحابہ قرآنی شخصیات نہیں. کچھ بولو، صحابہ قرآنی شخصیات نہیں. صحابہ نو جدوں پڑھنے اللہ دے قرآن اندر یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان اندر، تاریخ اندر نہیں پڑھنا. تاریخ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دداتا، مشکل کشا، حاجت روا، غوث اعظم، دستگیر علی کل شیء قدیر، انگنت لاتعداد بے حد و حساب، درود و سلام آقا دو جہاں سرور کائنات میری اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے. اس وقت تک بیٹھن دا اسے بندے نو فائدہ ہوئے گا جڑا نبی پاک دا نام پاک سن کے درود پڑھدا جائے گا. نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ میرا نام سن کے درود نہیں پڑھدا ملعون لعنتی ہے، ایسے بندے دی دنیا آخرت برباد ہے. جن دے سامنے اللہ دے لاڈلے آخری نبی محمد صلی اللہ علیہ وسلم دا نام آیا تے انہیں آپ تے درود را پڑھیا. تے جڑا ایک مرتبہ درود پڑھ دے اللہ 10 رحمتاں 10 نیکیاں 10 گناہ معاف تے جنت وچ 10 درجے بلند کرتا ہے. جس دل وچ اہل بیت نبی دی آل دی محبت نے اس دل وچ بھی ایمان نام دی کوئی شے. میں نبی دے صحابہ تو شروع کراں گا. کیوں؟ کیونکہ اللہ دی یہ زمین تے بلکہ پوری کائنات اندر ساری مخلوق وچوں اللہ سب نالوں والا انسان نو بنایا. اچھی بولیو کنو بنایا؟ بزرگاں نو چھٹیے باقی انسان بولو کنو بنایا؟ لقد خلقنا الانسان فی احسن تقویم. انساناں دے وچوں اللہ نے افضل ترین گروہ دو بنائے نے. اچھا گروہ نبیاں دا. اچھی بولیو کنہ دا؟ نبیاں دا. انبیاء دا گروہ، انبیاء دی جماعت. نبیاں دی جماعت تو بعد سب نالوں اعلیٰ جماعت آخری نبی دے صحابہ. اچھی بولیو آخری نبی دے؟ نہیں بولے آخری نبی دے. اللہ جی کیڑے کا افضل نے، کنے کا افضل نے. اللہ فرماندے نے سینے تے ہاتھ مار کے نبی دے پہلے صحابی تو لے کے آخری صحابی نو تسی جنتی کہہ سکتے ہو کہ سبحان اللہ. اور اے شرف صرف نبیاں دی جماعت نو ہے تے یہاں صحابہ دی جماعت نو ہے کہ اسی انہاں نو کھلا جنتی کہہ سکنے ہاں. باقی کوئی مائی دا لال کسی وال انگل کر کے یہ نہیں کہہ سکتا بھی یہ پکا جنتی. تو نہیں کہہ سکتا. اچھی بولے ہو جنت تے دوزخ دا اختیار اللہ کولے، نبی کول بھی. پھر بولو نبی کول بھی. عقیدے دی بات ہے. صحابی فوت ہوئے تے کول صحابی اکھلوتی آندھی یہ تے پکا جنتی ہے. اللہ دے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا. فرمایا تینوں غیب دیاں خبراں دین والا کون ہے؟ میں اللہ دا نبی ہاں، میں رب دا آخری پیغمبر ہاں. مینوں میرا رب وحی کرے تے پتا چل دے کیڑا جنتی ہے کیڑا جنمی ہے. تینوں کنے دسے؟ صحابہ دی جماعت نبیاں تو بعد وہ واحد جماعت جنہ واسطے اسی سینے تے ہاتھ مار کے کہہ سکنے ہیں کہ ہر صحابی نبی. نہیں بولے دو میں ہاتھ چوکے ذرا جوانوں غیرت نال. ہر صحابی نبی. جے نبی دے 11 واسطے ہاتھ نہیں چکنا تھی نہ ہتھاں دا فائدہ کو نہیں. اللہ نہ کسے دا محتاج نہ کری. غیرت نہ بول. ہر صحابی نبی. اور کچھ جماعت ہے جنہوں انہا بے تڑک ہو کے جنتی کہیے نا. اے صحابہ دی جماعت ہے. اللہ دے نبی ایڈے افضل کیوں نہیں؟ فرمایا بیلیو تسی 2 کلو جوں خرچ کرو بعد اندر آن والے احد پہاڑ دے برابر سونا خرچ کرن او 2 کلو جوں اللہ دی نظر اندر زیادہ ثواب ہے. کہو سبحان اللہ. اللہ 1000 سال دی عمر دے وے بندہ نیکیاں کردہ روے عبادتاں کردہ روے. مسلمانوں 1000 سال دی عبادت ایک پاسے نبی دے صحابی دا
نبی پاک نو ایمان دی حالت اندر ویکھنا ایک پاسے، پھر میں کیوں نہ کہاں شان اصحاب نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، شان اصحاب نبی بھول نہ جانا لوگو، شان اصحاب نبی بھول نہ جانا، بھول نہ جانا۔ میرے نبی دے ابو بکر دی عظمت نو نہ بھول جانا، کتے نبی دے عمر دی شان نو نہ بھول جانا، کتے نبی دے عثمان دی عظمت نو نہ بھول جانا، کتے نبی دی علی دی عظمت نو نہ بھول جانا، کتے نبی دے طلحہ عبید اللہ دی عظمت نو نہ بھول جانا، کتے نبی دے سعد اور سعید نو نہ بھول جانا، کتے نبی دے عبد الرحمن عبید اللہ نو نہ بھول جانا، کتے نبی دے خبیب نو نہ بھول جانا، جنہوں مکے دے چونک اندر سولی تے چاڑیا گیا، جنہوں اللہ اکبر اللہ گلے میں اندر پھندا پا کے مکے دے بیمان سوال کر دینے، آدھے نے خبیب کیا تو پسند کرنے تیری جگہ تے اللہ دا آخری نبی آ جاوے؟ تے حضرت خبیب فرمانے نے مکے والے میں تے اے بھی پسند نہیں کردہ، میں تے اے بھی پسند نہیں کردہ، میں تے اے بھی پسند نہیں کردہ کہ میری جگہ تے نبی پاک علیہ السلام دے پاؤں اندر کانٹا جگہ تے نبی پاک علیہ السلام دے پاؤں اندر کانٹا بھی جو بجائے۔ شان اصحاب نبی بھولنا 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 جانا، شان اصحاب نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں۔ اللہ دی قسم کتے نبی دے بلال نو نہ بھول جانا۔ اے بلال کون ہے؟ جنہوں مکے دی سرزمین دے اتے اللہ گرم ریت دے اوپر لٹایا گیا، گرم کوڑیاں تے لٹایا گیا، جن دے گلے اندر کپڑا ڈال کے مکے دیاں گلیاں دے اندر کسیٹیا گیا۔ اوے اس بلال نو نہ بھول جانا جنہوں نبی دا عمر بول کے کہندے بلال میرا دل کر دے تینوں میں کسی علاقے دا گورنر بناواں، تے حضرت بلال کہندے نے امیر المومنین جی مینوں کسی علاقے دی گورنری نہیں چاہی دی، میرے کولوں اگے ہی بڑے تمغے نے، میرے کولوں اگے ہی بڑے اعزاز نے، میرے کولوں اگے ہی بڑے تاج نے۔ فرمایا بلال آقا حکم ہوئے، فرمایا کیڑے تمغے نے، کیڑے تمغے نے تیرے کول؟ حضرت عمر دا ہاتھ پھڑیا اپنی کمر تے پھیریا، بلال دی کانڈ اندر سوراخ نے، عمر دیاں چیخاں نکل پئیاں رو پے۔ فرمایا بلال تیری کمر تے گوشتی کوئی نہیں، تیری کمر اندر سوراخ ہی سوراخ نے۔ فرمایا بیلیا جدوں کو میاں مینوں بل دے کوڑیاں تے لٹایا کردہ، اللہ کوڑے ٹھنڈے ہو جاندے، کوڑے ٹھنڈے ہو جاندے تے ٹھنڈے ہو کے اللہ اکبر اللہ میری کمر اندر پہ وسط ہو جاندے۔ اوہ شان اصحاب نبی بھول نہ جانا لوگو، اللہ دا واسطہ جے تسی صحابہ دی عظمت اندر زبان ہلانی ہے، شان اصحاب نبی بھولنا بھولنا جانا، بھولنا جانا، کتے نبی دی سمیہ نو نہ بھول جانا جنہوں دعا اونٹھا نال بن کے شرمگاہ دے اندر نیزہ ماریا گیا، جسم نو چیر دیتا گیا۔ اوہ میرے نبی دی زنہرہ نو نہ بھول جانا جنہی آنکھاں دے اندر گرم سلاخاں پھیریاں گئیاں، میرے نبی دی آلے یاسر نو نہ بھول جانا جنہاں نو آپس اندر ننگا بٹھا دیتا گیا۔ اوہ لوکو میرے نبی دے انہاں یارانو نہ بھول جانا جنہ نبی دے ایک اشارے دے اپنا کار چھڑیا، اپنا بازار چھڑیا، اپنا کاروبار چھڑیا، اپنا پکیا بغات چھڑیا، اپنا ڈیرا چھڑیا، اپنی سرداری چھڑی، کئیاں یاراں اپنیاں مہوانو چھڑیا، اپنے باپ نو چھڑیا، اپنیاں پہنانو چھڑیا، اپنے اپراوانو چھڑیا، اپنے رشتہ دارانو چھڑیا۔ اوہ لوکو
نبی دا یارے کلوتا کلوتا پتر کلمہ پڑھیا مسلمان ہو گیا تے ماں بول کے آندیے پترا جے تو کلمہ نہ چھڑیا میں روٹی نہیں کھانی میں پانی نہیں پینا اللہ اکبر میں غسل نہیں کرنا میں اپنے کپڑے نہیں تبدیل کرنے میں اپنے بالاں دے اندر کنگھی نہیں کرنی مسلمانوں ایک دن گزریا دو دن گزرے تیجے دن پتر آیا تے رو کے اپنی ماں نو کہندے آندینی اماں کسے پلیکھے وچ نہ ماری جاویں تیرے ورگیاں 100 ماواں وی ہون ایک ایک کر کے پیغمبر دی جُتی تو قربان کر دیاں گا بھولنا جانا نبی دیوں نہ یارانوں نہ پل جانا جنہ اللہ دا تعارف کرایا اللہ دی الوہیت نو بیان کیتا اللہ دی ربوبیت نو بیان کیتا اللہ دی وحدانیت نو بیان کیتا اللہ دی اسماء و صفات مینوں تے تینوں دسیاں اور میرے نبی دیوں نہ یارانوں نہ پل جانا جنہ لا الہ الا اللہ دا سبق تینوں تے مینوں دیتا میرے نبی دیوں نہ بیلیاں نو نہ پل جانا میرے نبی دے بچپن دے گواہ صحابہ نبی دے لڑکپن دے گواہ صحابہ نبی دی جوانی دے گواہ صحابہ نبی دی نبوت ملن دے گواہ صحابہ آپ دے عقیدہ ختم نبوت دے گواہ صحابہ نبی تے نازل ہون والی وحی دے گواہ صحابہ الحمدللہ دی الف تو لے کے والناس دی سین تک پوری امانت داری ناڑ اللہ دا کلام پہنچان والے صحابہ نبی دیاں 6 لاکھ تو زیادہ روایات امت تک پہنچان والے صحابہ نبی دی پیشانی دی خوبصورتی بیان کرنے والے صحابہ نبی دیاں اکھاں دا حسن دسن والے صحابہ یوہا دے لباں دا ذکر کرنے والے صحابہ لا تحرک بھی لسانک لتحجل بھی پاک زبان دا ذکر کرنے والے صحابہ میرے نبی دے سونے سینے دا جیسے سینے تے وہی نازل ہوئے ذکر کرنے والے صحابہ میرے نبی دے وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى سونے سونے حتیٰ دی نرمی دا ذکر کرنے والے صحابہ نبی پاک دے سونے قدمہ دا ذکر کرنے والے صحابہ نبی دی چال دسن والے صحابہ نبی دا اٹھنا دسن والے صحابہ نبی دا بیٹھنا دسن والے صحابہ نبی دا کھانا دسن والے صحابہ نبی دا پینا دسن والے صحابہ نبی دا پہننا دسن والے صحابہ نبی دی بدر دے گواہ صحابہ نبی دی احد دے گواہ صحابہ نبی دی خندق دے گواہ صحابہ نبی دی خیبر دے گواہ صحابہ نبی دی تبوک دے گواہ صحابہ نبی دی 12 بیویاں دے گواہ صحابہ نبی دی 4 بیٹیاں دے گواہ صحابہ اللہ زندہ اللہ زندہ کیوں جی لوڈ بجلی دا او بجلی دا لوڈ تھوڑا ہے توڑا لوڈ پورا ہے انشاءاللہ ہیں توڑا لوڈ چیک کر لیے تسی کہنا ہے ابو بکر ہیں ہے مصطفیٰ کا ہم سفر او دیہاڑی جو 3 باری جھوٹ بول دے علی ولی اللہ وسی رسول اللہ خلیفت بلا فضل او جھوٹا ہو کے سپیکر جو بول دے تو سچا ہو کے غیرت نہ نہیں بول دا سچا چوک کے کہے گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر لٹایا جس نے اپنا گھر احسان جس کا دین پر گلی گلی نگر نگر ہے مصطفیٰ دا ہم سفر اللہ اکبر کمالے نبی پاک دی ہجرت دا سفر دسن والے کون نے اچھی بولو کون نے اللہ دی قسمیں صحابہ مشکوک ہو جن پورا دین ہی مشکوک ہو جاندے ہیں جی
نہ رب دی توحید بچ دیئے نہ نبی دی ختم نبوت بچ دیئے نہ قرآن بچ دے نہ حدیث بچ دیئے یہی تے یہودیاں دا پراپوگنڈ ہے کہ صحابہ مشکوک کر دیو دین آپ ہی مشکوک ہو جائے گا پر جب تک ایک بھی سنی زندہ ہے انشاءاللہ اسی صحابہ مشکوک ہونے دیں دے صحابہ ایمان نے ہیں غار سورے نبی دا چہرہ تے ابو بکر دی گو دے کہ وہ سبحان اللہ ابو بکر کی فرمار محبوب جی اے نیمے ہوں کے ویکھن تے آپاں پھڑے جانا ہے فرمایا کبرانا ابو بکر ایک دو جا میں تے تیجا اللہ لے بولے ہو جوانو ذرا تیجا نہیں بولے تیجا اللہ تنصروہ فقد نصرہ اللہ إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة وكلمة الله هي العليا والله عزيز حكيم اللہ اکبر تو نبی نو سونا مندہ ہی نہیں انہاں دے چہرے ورگا چہرہ بناندہ ہی نہیں تے دعاواں کرنا ہے زیارت دیاں تو اجے میرا محبوب نہیں دیٹھا او جنو ویکھ کے چن شرماوے ادھی راتی دن چڑھ جاوے او سونا مکھ تو زلف ہٹاوے بجلی ڈر دی چمک نہ مارے کتے بے ادبی ہو جاوے جیو پاوے ہاتھ پھلاں وچ جیو پاوے ہاتھ پھلاں وچ رل جاوے صفتاں پاک رسول دیاں دا ہن کیڑا بیان سناوے تے کیڑا ایتھے گن گن دسے کیڑا ایتھے گن گن دسے جتھے گنتی پھل جاوے علم اللہ نے اتنا دیتا میرے نبی نو علم اللہ نے اتنا دیتا عقلاں وچ نہ آوے عقل خدا نے اتنی دیتی علماں وچ نہ آوے کیا اعجاز کیا کمال خلق تیرے وچ کیا کمال حسن تیرے وچ کہ جیڑا آوے وک جاوے بلال آیا وک گیا ہائے صدیق آیا وک گیا عمر آیا وک گیا عثمان آیا وک گیا علی آیا وک گیا اوہ نبی دا سمامہ آیا سمامہ آیا سمامہ علاقے دا امیر ترین انسان ہے وک گیا تے وکن تو بعد آندھے سونے آدھی زبان نال کہے مکے والے بھوکے مار دیاں گے گندم نہیں دیاں گے چودریاں تے نبی پاک نے کیا کہ نا بھی نا میں تے ادوں بدوا نہیں کیتی جدوں طیف وچ لہو لوہان کر دیتا سو میں تے ادوں رو کے آکھے اللہم اہدی قومی فإنہم لا یعلمون
اللہ جی یہ میری قوم میں مینوں نہیں جان دی معاف کر دیو کیوں منصورہ والے ہو سجا چوکے زیارت کرو جندہ جندہ دل کر دے نبی پاک خواب چاہ جائے تے پھر ادھر اپنے چہرے تے پھر لو ہاں جی کیڑا کیڑا ہن وعدہ کر دے اللہ دے گھر چ کیمرہ میرے ال کر لو بھی ہن انہاں دا تے اللہ دا معاملہ شروع ہون لگا ادھر میرے ال بزرگوں جنہاں دیاں داڑیاں ہیں نے او ہاتھ تھلے رکھنا ہاں جی پہلے نیڑیوں سٹیج تو نہ کام شروع کریے سٹیج تو کیوں بھی استاد جی کیوں بھائی مارو نعرہ رہ کی گیا مغرون نہ منافع ہی دے پچھلے اللہ معاف کر دینے یار کیویں نبی دی سنت دا قتل کر کے تے نالی وچ روڑنے ہاں اے وال کیویں مڑ کے نالی وچ روڑنے نبی دی سنت ہر نبی دی سنت 1,24,000 پیغمبر دی سنت اچھا اور نبی یوسف نو بیبیاں ویکھیا انگلاں کٹیاں بولو جنہوں اللہ بولن دی طاقت دیتی ہے ضرور بولے انگلاں تے نبی یوسف علیہ السلام دی داڑھی ہے سی کہ نہیں سجا چوکے زیارت کرو جنہ دا ایمان ہے کہ نبی یوسف دی داڑھی ہے سی پھیرو چہرے تے ہاتھ او بیبیاں آنیاں سن پاگل سن اور مولوی چار کرائی پھر دینے اللہ اکبر اما جی ایشا فرما دیا نے انہاں بیبیاں نبی پاک نو ویکھیا تے انگلاں کٹ لیاں اگر میرے محبوب نو ویکھ لیندیاں تے اپنے سے پاک ایک روایت اندر آندے ترکتو فیکم امرین تواڈے اندر دو چیزاں چھڈ کے جا رہا ہاں ایک اللہ دا قرآن دوجی میری حدیث ہے ایسا ہی مسلم دی روایت پڑھن لگا میرے نبی فرماندے نے سویلیو میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے جا رہا ہوں ایک اللہ دا قرآن دوجی میری اہل بیت دوجی میری اہل بیت دوجی میری اہل بیت انہاں دوواں نال پیار کریو انہاں دوواں نال محبت کریو انہاں دوواں دا احترام کریو عظمت آل نبی بھولنا میں نبی دے صحابہ دے نوکرہ کو مطالبہ کر رہا ہوں عظمت آل نبی بھولنا جانا میرے نبی منبر تے خطبہ دے رہے نے خطبہ دیندیاں میرے نبی دیاں نظرہ مجمع چ پئیاں دو شہزادے بندیاں دے کندیاں تے ہاتھ رکھ دے نبی دے منبر دی طرف آ رہے نے ڈگ دے ڈگان دے آ رہے نے میرے نبی پاک نے منبر چھڑیا دومانو اپنے سینے نہ لایا اوہ مسلمانوں اپنی تیاں دے پتران نال پیار کرن والے ہو اپنے پتران دے بچیاں نال پیار کرن والے ہو اپنے بچیاں نال لاڈ کرن والے ہو میرے نبی دے پتر تے رب کو ٹر گئے میرے نبی حسن نو پتر کہہ کے بلاندے نے میرے نبی نے منبر چھڑیا آپ نے جمعہ روکیا میرے نبی نے دومانو سینے نہ لایا ایک دا متھا چومیا دوجے دا گڑا چومیا میرے نبی دے یار کہندے نے سونیا عجیب انداز محبت دا ایک دا گڑا چومیا دوجے دا متھا چومیا فرمایا جندہ گڑا چومیا کربلا دے اندر لڑدا شہید ہوئے گا اچھی بولو لڑدا جڑا حسین دی شہادت دا منکر جہنم دا کتا ہے بے ایمان اچھی بول لڑدا شہید ہوئے گا تے جندہ میں متھا چومے ہیں ہائے مومنہ دے یاد کر لو کنہ دے صرف مومن بولے ہو کنہ دے مومنہ دے مسلمانہ دے نہیں مومنات مسلمانہ تو اتلا درجہ ہے مسلمانہ تو اسی مسلمان بیٹھے ہیں اللہ ماشاءاللہ کو ساڑھے جو مومن ہوئے کیونکہ ہر مسلمان جنت نہیں جانا اچھی بولو جنت ایڈی سوکھی نہیں اللہ نے جبریل نو جنت بخائی فرمایا سونے ساری دنیا جنت جائے گی کوئی بندہ پیچھے نہیں رہے گا اللہ جی اللہ نے جنت جو باہر کڑیا تے جنت دے رستے نو بکھایا کنڈیاں نال پرے ہے پریشانیاں مشکلات نال پرے ہے مصیبتہ نال پرے ہے تے جبریل آندے نے اللہ ایتھے تے کوئی جائے گا ایتھے بولو کوئی جائے نبی علیہ السلام نے فرمایا جنت اللہ اپنا دیدار کروائے گا
تے صحابی آندا ہے سونیا لکھاں کروڑاں ارباں بندے کیویں دیدار کرنگے؟ فرمایا 14ویں رات دا چاند چڑھیا ہوئے کسی نو ویکھن لگیاں پریشانی کیوں جی اللہ دا دیدار کرنا انشاءاللہ اللہ دے نبی کیویں ہوئے گا فرمایا نماز پڑھیا کرو کی کریا کرو جی نماز پڑھیا کرو اور خاص کر کے فجر تے اثر دا خیال کریا کرو فجر تے اثر فرمایا جڑا فجر تے اثر پکی پڑھ دے اللہ نو ایک دن جنت دا داخلہ ضرور عطا کرے گا تے جڑا اثر چھڑ دیں دے جان بوجھ کے ایک اثر اللہ زندگی دے پچھلے اعمال ہی برباد کر ایک اثر ہر مسلمان جنت اندر نہیں جانا پر ہر مومن جنت جانے کہ سبحان اللہ اتھے میں کئی بے ایمانہ دا منہ بند کرنے ایک باری پھر کہ وہ سبحان اللہ میرے نبی فرمایا میرا پتر سردار مسلمانہ دے دو گروہاں دے درمیان صلح کرائے گا دو گروہاں دے درمیان صلح کرائے گا مومنہ دے عظیمتوں کرو حضرت علی دا گروہ تے دوجا حضرت معاویہ دا گروہ میرا نبی کہندہ ہے مومن تے جیلم چ بیٹھا ہے کتا پونکدہ ہے باغی ہیں میرا نبی رب دی وحی نال بولے آکھے مومن تے جہنم دا کتا پونکے آکھے باغی ایشا بھی باغی کہو استغفر اللہ پھر پڑھو استغفر اللہ ہاں دے میں ایشا نو ماں ماننا پر باغی بھی کہنا ہیں اللہ دی قسم جڑا ماں عائشہ دا دشمن حلالی ہو سکدا سجا چوکے غیرت نہ بول حلال دا ہو سکدا اتلم بعد ذالک زنین فرمایا محبوبہ جڑا تیری شان چو گستاخی کرے انہوں کہہ جا ابا لب تو ایک باب دا نہیں اور خدا دی قسم جڑا ماں عائشہ دی گستاخی کر دے ڈائریکٹ نبی پاک دا گستاخی کہو بے شک ہندے باغی پتہ ہے باغی کی نکیندے نے باغی دی صدا قتل استغفر اللہ معاذ اللہ صرف حضرت معاویہ تے ضرب لان واسطے ماں عائشہ نو پتہ ہے عائشہ کون ہے عائشہ اللہ 3 عورتاں نو کامل بنایا ہے مریم آسیہ خدیجہ تیرا مقام مومنہ چوئنجے جویں سرید دا مقام ہے یعنی سائی کائنات دیاں مومنہ عورتاں دی سردار عائشہ کہو سبحان اللہ صرف عائشہ دا پتر سچا چوکے کہو سبحان اللہ عائشہ میریاں 11 بیویاں میں کسے دے بستر تے جاواں وہی نہیں آندی پر میں تیرے بستر تے آواں قرآن بھی آندہ ہے اللہ دا سلام بھی آندہ ہے اوے تیری ماں میری ماں سیدہ اوے جوانوں بزرگ بول دینے کہ مانی غیرت نہ پڑھو تیری ماں میری ماں سیدہ سازش کے بستر پہ رب کا قرآن آ گیا ہر ایک مومن کی ماں سیدہ شاہ حجرہ آقا نے ماں تیرا چھوڑا نہیں بھیج دی رب نے جنت وہاں ہائے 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 اللہ دے نبی نے ماں عائشہ دا حجرہ چھڑیا اللہ نے جنتوں تھے بھیج دیتی ہے اللہ اکبر عائشہ جبریل 3 واری تصویر لے کے آیا ہے اے صدیق دی بیٹی ہے دنیا تے بھی تواڈی بیوی ہے جنت چ بھی تواڈی بیوی ہے عائشہ میں موت دیاں سختیاں بھول گیا جدو جبریل نے میرے کان میں آکھیا سونیا پریشان نہ ہو جنت وچ بھی عائشہ تیری بیوی ہوئے گی کہ سبحان اللہ اس ماں تے تو کتیا پونکے تے ساڈے کولوں عزت دا مطالبہ کرے اسی کر سکدے جڑا عائشہ دا گستاخ کے ساڈے کولوں عزت ہو سکدی عائشہ دا پتر غیرت نہ بولے عائشہ دا گستاخ خدا دی قسم پکا لعنتی ہے اسی بولو پکا عائشہ دا گستاخ پکا
جیڑا مرضی ہوئے جیڑا ماں تے پھونک دے حلال زیادہ نہیں ہو سکتا مومنہ دے دو گرو اچھی بولیو کنہ دے مومن نبی پاک کہہ رہے نے مومن اللہ آئی تھے سن لو ہن گل آئی ہے شادی تے شادی بابے دی بھی سن لو اے سیدنا ابو بکر امیر المومنین بنے نے پہلی تے گل لے وے کہ امیر المومنین مان گئے نے کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ اے وکری گالے بھی کہٹے بعد بدل جاندے نے بدل جاندے نے آندے نے بی بی فاطمہ ابو بکر کول گئیاں جا کے آندیاں نے امیر المومنین جی یعنی فاطمہ نے امیر المومنین کنو منے ہیں اور بولو جنہوں اللہ زبان دیتی ہے کنو منے ہیں ابو بکر نو منے ہیں جی علی نو منے ہوندہ تے علی کو مطالبہ کر دی ابو بکر فرماندے نے بیٹی نبیاں دا ورثہ علم ہے نبیاں دا ورثہ اے کوٹھیاں بنگلے بغات نبیاں دا ورثہ نہیں بی بی چپ کر کے چلیاں گئیاں اے پونک دے اے بی بی ناراض ہو گئی اور دنیا دے کتے تیرے سینے چ دنیا دی لالچ ہوئے گی بی بی دا سینہ دنیا دی لالچ تو پاکے کہ وہ بے شک جنہوں اللہ جنتیاں نوجوان عورتاں دا سردار بنایا ہے وہ دوہاں تینہ کلیاں پیچھے نبی دے یارے غارنہ ناراض ہو سکتی ہے جن دے پتر جنت دے نوجوانہ دے سردار نے جڑی آپ جنتیاں عورتاں دی سردار ہے فاطمہ میرے جگر دا ٹکڑا جنہیں تینوں دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا بلتے رسول سیدہ تارا ہاتھ طیبہ اوہ شرم و حیات ملک دی سالار فاطمہ میرے نبی دا جگر ہے حسنین دی ہے ماں اوہ ہر جنتی خاتون دی ہر جنتی خاتون دی سردار فاطمہ بی بی چلی گئی آندہ جی ڈاکہ مارے ہے کھاتے تھے ڈاکہ مارے ہے او باغ جڑا حکومت دی انڈر آگئے یاد کر لو جوانو کوئی کتا پونکے تے لگام پایا کرو او ابو بکر دی صداقت پچھے بولیا کرو جنہیں اللہ دی توحید واسطے سب تو پہلے مار کھاتی ہے فرمایا لوگ ابو بکر نو تنگ کرن تو بعد آ جاؤ جدو تسی میں نو جھوٹا کہیں دے سو میں نو سچا کہن والا ابو بکر ہے تسی میں نو جادوگر تے ساہر تے دیوانہ تے مجنو کہیں دے سو میری تصدیق کرن والا ابو بکر ہے اس ابو بکر واسطے بولو بولو گے انشاءاللہ نا خیرت مند بندہ بولے بولو گے انشاءاللہ او باغ حکومت کوڑے تے اس ابو بکر تے الزام لانے وفات دا وقت قریبے تے حضرت ابو بکر رو رہے نے اما جی عائشہ رو رہیاں نے تے حضرت ابو بکر فرمانے نہیں عائشہ کیوں رونی ہے فرمایا ابو کار اندر کفن دا کپڑا کوئی نہیں امیر المومنین جے 11 لاکھ مربع میل تے حکومت کرنے والا کار کفن دا کپڑا موجود نہیں فرمایا بیٹی عائشہ نویں کپڑیاں دی لوڑ جوندیاں نو میریاں دویں چادراں تو کہ مینوں کفن دے دینا جاندی وری اپنا مکان سیل کر کے بیت المال وچ جمع کران والا ابو بکر اس ابو بکر تے الزام لانے جڑا ابو بکر اللہ اسلام تے احسان پیا کر دے اپنے گھر دا سارا سامان نبی دے قدماں چ ڈھیر پیا کر دے حضرت عمر دا دور آیا باغ حکومت دے کولے حضرت عثمان دا دور آیا باغ حکومت دے کولے مولا علی دا دور آیا باغ حکومت دے کولے او مسلمانوں اللہ دا واسطہ جے مینوں بول کے جواب دیو ابو بکر نہیں دیتا عمر نہیں دیتا عثمان نہیں دیتا علی دیتا بولو علی دیتا اوہ بولو رب دیو ملنگوں علی دیتا علی کیوں نہیں دیتا علی نو پتہ ہے کہ اے ساڈا حق بندا ہوندا تے علی ضرور دیندا حق بندا ہوندا تے علی ضرور دیندا علی نو پتہ کہ نبی دا ورثہ علم ہے ایک باری اونچی بولیو نبی دا ورثہ اے جی ڈاکا ماریا کا دیتے ماریا کا دیتے کیڑے سونے چاندی دے محل سن ہیں جی کیڑیاں کوٹھیاں تے کیڑے بنگلے سن
کیڑے ہاتھی سن سواریاں واسطے جنہاں تے ڈاکا مارے اللہ اکبر اللہ ایک مزدور دے برابر تنخواہ لیندے رہے نے تے وفات دے وقت او بھی تنخواہ بیت المال چ جمع کروا دیتی ہے جن نے گھر بار سب دین تو لٹایا ہے جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کیویں باغ بی بی فاطمہ دا کھایا ہے اور جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کیویں باغ بی بی فاطمہ دا کھایا ہے بندہ بن بندہ بن بندہ بن بھنگیے میں چولا نہ مار کارل نبی دے صحابہ نال پیار کرنا پینے کرنا اچھی بولو کرنا جے جنت جانا تے پھر کرنا نبی علیہ السلام نے فرمایا پچھلی امتہ دے 72 بن گئے میری دے 73 بننے نے کلہم فی النار الا ملتا واحدہ ایک گروہ جنت چے جائے گا سونیا کیڑا مان علیہ و صحابی جڑا میرے نال تے میرے صحابہ نال پیار کرے گا کو سبحان اللہ پیار کرنا انشاءاللہ بولو ذرا ایمانی غیرت نال آخری بات کراں پیار کرنا انشاءاللہ دلوں دلوں بڑھو خبردار نبی دیاں یاراں دا تھک گئے ہو اک گئے ہو لگ دے دلوں دلوں بڑھو خبردار نبی دیاں نہیں بولے دلوں دلوں بڑھو خبردار نبی دیاں یاراں دا نہیں تے کل ارمان کرے سے اپنا بو نقصان کرے سے اج تائیں وقت ہے پھڑ لے لڑ سرداراں دا اللہ کو دعائے اللہ صحابہ اور اہل بیت نال سچی محبت نصیب فرما اللہ تینو تیری رحمت دا واسطہ تینو تیرے چہرے دے نور دا واسطہ اللہ صحابہ اور اہل بیت دی سچی اور پکی محبت اور انہاں دی اطاعت نصیب فرما آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم توجہ میرے کرو میں نو کرے علی معاویہ دا لو جی میرا بھی امتحان ہے تو تھوڑا بھی ہے جڑا علی معاویہ دا نوکر بزرگاں نے چھٹی ہے باقی جوانوں تو میں اچھو کے زیارت کراؤ کو سبحان اللہ میں نوکر علی معاویہ دا او میری جند تے جان علی معاویہ ہے تمہیں روشن تارے دین دنے مومن دی جان علی معاویہ ہے سسر کمر ہے سسر کمر ہے سسر عقیدہ نوٹ کر ہے سسر کمر ہے سسر کمر داماد نبی ہے سسر کمر داماد نبی ہر مومن دا ایمان علی ہے زہرا پا کدہ شوہر علی ہے زہرا پا کدہ شوہر علی حسنین دبا باجان علی جی میں علی دا منکر لانتیے علی دا منکر غیرت نہ بول علی دا منکر پھر بول علی دا منکر اور جی میں علی دا منکر لانتیے ایویں لانتی منکر معاویہ دا دعا کرا دیئے